توجہ ہے کہ نا؟ سید وارث شاہ نال منسوب کلام ہے۔ شاہ جی ہوری کی فرماندے نیں؟ آپ فرماندے نیں، چار یار نبی دے گوہر چارے، سب اک تھیں اک چڑھیندڑے نی، تے جنہاں انہاں چواں وچ فرق جاتا، تے او دروں حضور دے گندڑے نی۔ ابوبکر، عمر، عثمان، حیدر، آپو اپنی گنی سہیندڑے نی۔ وارث شاہ مدد چار یار والی، ربا بخش میرے فعل مندڑے نی۔ بھائی سمجھ آئی کہ نا؟ ابوبکر، عمر، عثمان، حیدر، آپو اپنی گنی سہیندڑے۔ ہر یار نوں وکھری شان دتی اے۔ ایہہ بیان دے شاہ ہوری۔ پر شاہ ہوراں دی گل ہن سندا کوئی نہیں۔ سمجھ آئی اے کوئی نہ؟ میں کہیا وارث شاہ ہن چپ کر جا۔ سمجھ آئی اے کوئی نہ؟ چپ کر جا، ہن بندے گل سنن واسطے تیار نہیں پئے ہوندے۔ اوہ جٹ آ نا جٹ۔ اوہ جٹ آ تے مڑ اوہنوں ریاضی ایڈی نہ آئی آندی۔ اوہ مڑ حساب رکھدا، اوہ ٹیوے رکھدے نا، جٹ ہوندے بڑے سیانے نیں۔ اوہ ٹیوے رکھدا، ڈولی لے کے نا، اوہدے وچ پہلی چنوں چڑھنی تے اس بھیڈ دی اک مینگن وچ سٹ چھڈنی۔ سویرے پونا پونا بندے آکھیا، چاچا، اج کتنی چنوں ای؟ اس کڈھنی، جتنے وچ ہونے، اس آکھنا، بھئی اج چنوں اٹھویں، نویں، 10ویں، گن کے دس۔ اوہ کدیں بھیڈ بکری لنگھی تے اوہ کدیں اوہ ڈولی دے اتے کھلو کے مینگنا کر۔ اوہ مڑ حساب اگے پچھے ہو گیا، ریاضی اپسیٹ ہو گئی۔ اوہ کسے بابے توں پچھیا، بابا، اج چنوں کتنی؟ اس وچوں مٹھ بھری تے اوہ ڈھیر ساری گنی، اس مڑ کڈھی۔ اوہ کم ڈھیر، اس آکھیا بھئی لگدا اے 36 اے۔ سمجھ آئی اے کوئی؟ بندہ حیران تے پریشان ہو گیا، بابا، 30 توں اتے چن کوئی نہیں ہوندا، توں 36 بنا چھڈے۔ اس آکھیا، جھک کے دسیا اے، کم 100 توں وی اگاں لنگھ گیا اے۔ سمجھ آئی اے کوئی نہ گل؟ کم 100 توں اگاں لنگھ گیا اے، رولا پیا دسنا۔ وارث شاہ جی، ہن تہاڈی کون سنے، ایتھے گل 100 توں اگاں لنگھ گئی اے۔ ہاں جی، مفکرین دا اک سیلاب آیا اے، تہاڈی کون سنے؟ جی سمجھ آئی؟ دانشوراں دا اک ہجوم اے، ایتھے سندا کوئی نہیں شاہ جی۔ بندہ کیہڑے پاسے جائے؟ اللہ اکبر۔ لیکن بھائی، ساڈا کم ہوکا دینا اے، ساڈا کم ہوکا دینا اے، منوینا نہیں۔ ہوکا دے چھڈیا، بس جیہدی دل کرے اوہ ساڈے کول سن لے، جیہدا نہیں کردا اوہ نہ سنے، لڑائی ہے ای کوئی۔ سمجھ آئی کوئی نہ حضرات؟ عزیزانِ ذی وقار، جناب سید وارث شاہ فرماندے نیں، ابوبکر، عمر، عثمان، حیدر، آپو اپنی گنی سہیندڑے نی، وارث شاہ مدد چار یار والی، ربا بخش میرے فعل۔